الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اوفوا بالعہد ان العہد کان مسعولا صدق اللہ العظیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ دوستو، احسان عظیم ہے مالک کائنات خالق ارض و سماوات رب ذوالجلال کی ذات بابرکات کا جو اس دے کمال فضل کرم رحم اور مہربانیاں دینا نبی رحمت علیہ السلام دے طفیل خواجگان چشت دے فیضان نظر نہ اولیاء چشت دے اس سالانہ عرس پاک کی تقریبات بخیر و خوبی عزت و آبرو امن و سلامتی نال پایا تکمیل تک پہنچی۔ اوفوا بالعہد ان العہد کان مسعولا، اس تے ایک دو گلاں کران گے۔ صوفی برکت علی صاحب لدھیانوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے افائے عہد وفا کی جڑ ہے۔ افائے عہد وفا کی جڑ ہے، جس کا ہو جانا ساری عمر اسی کا ہوئے رکھنا، جس در پہ دھونی رما دینا کبھی زندگی بھر اس در سے نہ پلٹنا۔ فرمایا کوئی تصنع، کوئی بناوٹ، کوئی لالچ تمہارے یقین اور تمہارے عقیدے کی بنیادوں کو نہ ہلا سکے، چاہے زمین و آسمان کی تنابیں کیوں نہ اے افائے ہے۔ اس دا تعلق ساڈی اج دی نشست جڑی اسی گفتگو کرنی نوں کھڑیا پتا لگ جائے۔ ساڈی اج دی نشست جدوں پوچھا گیا پیری اور مریدی دے اسلوب دے بارے پیر دی بارگاہ دا مقام اور مرید تے لاگو ہون والے جڑے نے اس دے ریکوائرمنٹس او کی اسی گل کردے ہیں حضور فرید الدین مسعود گنج شکر زہد الانبیاء زبدۃ العارفین عمدۃ الواصلین قدوۃ الصالحین آپ فرماؤندے نے کئی سال ہو گئے رونا نہیں مکدا، کئی سال ہو گئے رونا نہیں مکدا۔ کیوں؟ فرمایا ایک دن گستاخی ہو گئی۔ کی گستاخی ہو گئی؟ فرماؤندے نے میں بارگاہ شیخ جناب قطب الاقطاب حضور خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ آپ دی بارگاہ جلد کی تھی، حضور میں چلہ مقبوس ادا کرنا چاہتا ہوں۔ فرمایا فرید تمہیں اس کی ضرورت نہیں، لوگوں نے شہرت کی خاطر ایسے کام کیے۔ میں دوبارہ عرض کر دیتی حضور میں شہرت کی خاطر نہیں، تسکین قلب کی خاطر ایسا کرنا چاہتا ہوں۔ حضور قطب پاک رحمت اللہ علیہ فرمایا فرید تم نے سنا نہیں، تمہیں اس کی ضرورت نہیں، بس اینی گل ہوئی۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے نے گل عاشقاں کی منہ لے کے لے گئے تے او فرید لجپال رحمت اللہ علیہ جنہاں دے عشق دا اے عالم تسی سنیا کہ ڈیوٹی سی جناب قطب الاقطاب دا وضو کروانا، تڑکے ایک دن اگ نہ ہوئے تے گلی چ نکل گئے اگ میں، ایک گھر دھونی تختی دیکھی تے بوہا کھڑکاتا تو بی بی آئی تے زہد الانبیاء سن، نورانیت دا اے عالم سی کہ بی بی نے ویکھیا تے ویکھدے ہی فریفتہ ہو گیا۔ اسی 10 دن اعتکاف بہ جی ہے نا تے جسلے اٹھئے تے اللہ آنڈی گوانڈی محلہ سارا رشتہ دار کہندے بڑا روپ چڑھیا ہوئے، انجی ہوندا نا بڑا روپ چڑھیا بھی 10 دن اعتکاف بیٹھا ہے۔ وہ جنہ دا زود نبیاں جنہ ہوئے، جنہ ساری زندگی کاٹی اس کام وچ دتی ہوئے، انہاں دی نورانیت اور انہاں دے جمال دا کی عالم ہوئے گا۔ بی بی شریر سی، بی بی فریفتہ ہو گئی، آپ نے فرمایا بی بی آگ لینی ہے،
बीबी कहती मैं अख लैनी है। आपने फरमाया तू अग लिया, मैं अख लेना। वो अग लैन चली गई, आप अपनी अख जाया कर दी। मुहब्बत शेख दे विच, गुलामी शेख दे विच, इरादत शेख दे विच, बह जा यार, बह जा, बह जा, इरादत शेख दे विच। अच्छा, अख दाया होने का कोई गम नहीं। बीबी जदों आई है, बीबी ने आके देखा अख चो फवारे फुट रहे हैं खून के। बीबी नूं उस वक्त पता चला कि ये ते तालब ही किसी होर, ये तो किसी होर गली का मुसाफिर है। बीबी जल्दी जल्दी बूहा टोया। हुण आप नूं अपनी अख की तकलीफ का कोई एहसास नहीं। साडे कंडा चुभ जाए ना, असीं घर पूरा सिर ते चुक लईदा। फौरन अख ते पट्टी बन्नी ते दिल दे विच दीवानगी है कि किते ना होए सरकार दे वजू दा टाइम लंघ जाए। जाके पानी तत्ता कीता, वजू वास्ते पानी लै आए। बाजीगर नूं पुत्तर भी मिलिया, ਉਹਦੀ ਕੰਧ ਤੇ ਅੰਗੂਠਾ ਵੀ ਛਪਿਆ ਤੇ ਸਿਰਫ ਉਸ ਪੁੱਤਰ ਤਾਂ ਹੀ ਨਹੀਂ ਸੀ, ਉਸ ਪੁੱਤਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਜੰਮਦਾ ਉਹਦੇ ਵੀ ਛਪਿਆ। ਹਾਂਜੀ, ਇੱਥੇ ਮੌਜੂਦ ਹੈ, ਇਸ ਬਦਲ ਚੋਂ ਬੰਦਾ ਮੌਜੂਦ ਹੈ। ਤੇ ਇਹ ਫੈਜ਼ਾਨ ਜਨਾਬੇ ਕੁਤਬ ਪਾਕ ਦਾ ਸਿਰਫ ਫਰੀਦ ਤੱਕ ਨਹੀਂ, ਜਨਾਬੇ ਫਰੀਦੁੱਦੀਨ ਗੰਜਸ਼ਕਰ ਤੱਕ ਨਹੀਂ ਮਹਿਦੂਦ ਰਿਹਾ, ਬਲਕਿ ਅੱਜ ਦਿਨ ਤੱਕ ਹਜ਼ੂਰ ਫਰੀਦੁੱਦੀਨ ਗੰਜਸ਼ਕਰ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਦੇ ਸਿਲਸਿਲੇ 'ਚ ਜਿਹੜਾ ਸਜਾਦਾ ਨਸ਼ੀਨ ਹੋਏਗਾ ਉਹਦੀ ਆਟੋਮੈਟਿਕਲੀ ਇੱਕ ਅੱਖ ਵੱਡੀ ਹੋ ਜਾਏਗੀ। हजूर ज़री ज़रबख्श महबूब इलाही सुल्तानुल मुशाइख शहंशाह-ए-दीन हज़रत निज़ामुद्दीन औलिया बदायूनी रहमतुल्लाह अलैह, बाबा फरीदुद्दीन गंजशकर रहमतुल्लाह अलैह, आप फरमाते हैं मैं वलायत हिंद का ताज किसी और के सर पे रखना चाहता था। वलायत हिंद का ताज किसी और के सर पे रखना चाहता था। मुझे आवाज आई रुक जाओ फरीद, इसका अहल निज़ामुद्दीन बदायूनी आ रहा है। जनाब निज़ाम पाक रहमतुल्लाह अलैह, आप एक दिन फरीदुद्दीन गंजशकर दे दरे अक़दस ते बैठे ने। खान साहब ते काली तेरी जान दी, आप बैठे ने, नेरी चल पई। की होया बाबर साहब काबिल तवज्जो का हाजी साहब, नेरी चल पई, दरवाजा खराब सी, दरवाजा नहीं तोड़ दिता। फिर जनाबे निज़ाम पाक ने यह ख्याल नहीं किया कि नेरी चल रही है सारी मेरे तो लंघेगी, जाके दरवाजा फड़ लिया। हजूर फरीद पाक रहमतुल्लाह अलैह वेख रहे हैं, वेखदे मुस्कुरा के फरमाया निज़ाम तुमने दर पकड़ा है। फरीद तुमने निज़ाम तुमने दर पकड़ा है। बाबा निज़ाम अर्ज़ की थी जी हुजूर मैंने दर पकड़ा है। फरमाया क्या ही पकड़ा है, यकदर गिर मोहकम गिर, मुर्शद दे दरवाजे उत्ते मोहकम लागे। नवे नवे ना यार बनाएंगे वहां कमीने लोकां, दर मुर्शद दा खाना काबा, हज जरूरी करिए, तकवा रख महबूबा वाला चल दोबारा मिलिए। फरमाया यकदर गिर मोहकम गिर। हजूर निज़ामुद्दीन औलिया ज़री ज़रबख्श महबूब इलाही आप सरकार ने पजामा अनायत किया। फरीद लजपाल रहमतुल्लाह अलैह, खुशी का आलम ये चाह इन्ना चढ़िया, आप अपने पहले पजामे या तय बंदे उत्तों दी पाउण लगे, हज़ार बंद निकल गए। असीं नाड़ा जिन्हों कहते नाड़ा, जनाब फरीद पाक देख रहे हैं। फरमाया निज़ाम अपने हज़ार बंद पे नजर रखो, कुर्बान जाइए निज़ाम पाक दी अकीदत है, सारी उम्र ऐसी नजर रखी शादी अकीदत दा आलम। फरमाते ने पछतावा नहीं जाता, रोन नहीं मुकदा, कल नूं मरीदां आशिकां दे विच किस मुंह नाल जावांगा। की गल होई? फरमाया एक दिन सरकार सबक दे रहे सन अवारफुल मुआरफ दा, याद रखिया किताब का नाम अवारफुल मुआरफ। उस किताब पुरानी किताब सी, कुछ लफज मिटे सन, मुबम सन। फरीदुद्दीन गंजशकर रहमतुल्लाह अलैह रोका पढ़ाउंदे फरमाउंदे मैं जल्दी नाल बोल उठिया, अर्ज की हजूर मैं इस किताब का नवा नुस्खा, अच्छी हालत का नुस्खा जनाबे नजीबुद्दीन मतवक्कल को दिल्ली से देखा। सरकार फरीद पाक फिर चुप रहे।
دوبارہ پھر عرض کر سرکار میں چنگا نسخہ اچھی حالت دا جناب نجیب الدین متوکل رحمت اللہ علیہ کو دلی جو دیکھا تو بابا فرید الدین گنج شکر جلال جا گئے فرمایا اللہ رب العزت نے فرید کو یہ توفیق دی ہے کہ بغیر کتاب کے بھی پڑھا سکتا ہے، فرید کو یہ توفیق دی ہے بغیر کتاب کے بھی پڑھا سکتا ہے۔ کہندے رون نہیں مکدا حضور شیخ ایک گل دوجی باری کر کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے نے لوگ آندے نے مرید ہو کے ٹر جاندے نے، لوگ آندے نے مرید ہو کے ٹر جاندے نے، فرمایا ارادت چ فرق پیندا رہندا ہے، فرمایا واحد نظام الدین ایسا ہے جس دل دا مرید ہویا ہے ہر لمحہ اس دی ارادت اس دی عقیدت اس دے وچ اضافہ ہی اضافہ ہوتا ہے۔ مینوں ضمن گل یاد آ گئی ساڈا بھی ایک جوان مرید ہویا، اس جوان دے بھی مرید ہون تو بعد بیلیو لمحہ با لمحہ اس دی عقیدت اس دی ارادت اس دی محبت اس دی غلامی اس دے عشق دے وچ اضافہ ہو رہا ہے۔ اس جوان دا نام ہے سید زید محی الدین گیلانی، جس دن دا مرید ہویا اس دن دی اس دی حالت ہی بدل گئی، اس دی عقیدتاں اس دی محبتاں اس دے انداز جڑے نے اللہ رب العزت انہوں نے سلامت رکھے۔ اور پھر میں اگے تمہیں دسی سی ایک گل کہ سلسلہ عالیہ چشتیہ نظامیہ حضور جناب علی المرتضی شیر خدا مشکل کشا رضی اللہ عنہ تو لے کے جناب فخر الدین فخر جہاں تک آ جاؤ، جناب فخر الدین فخر جہاں تو لے کے ایک شاخ دے وچ چل دیا ہویا جناب مہار شریف تو لگ کے تونسا شریف گولڑا شریف سیال شریف تر جاؤ، دوسری شاخ جناب لال محمد مہاروی تو لے کے حضور امیر جناب سید پیر میرا برکت علی شاہ صاحب جانوی تو لے کے سید پیر امام علی شاہ صاحب رحمت اللہ علیہ، سید پیر منیر محی الدین گیلانی شاہ صاحب رحمت اللہ علیہ، میرے جہاں نکارا اور اس کو بعد زید پوری اس شاخ دے وچ ایسا نہیں ہویا کہ ایک گھر دے وچ 4 سجادگاں ہون۔ درود شریف پڑھو۔ پورے اس سلسلے سرکار علی المرتضی تو لا کے سوان ہن تک ایک گھر دے وچ 4 سجادگان، باپ دا پتر مرید اس دا پتر مرید اس دا پتر مرید نہیں لبدے۔ اللہ رب العزت اس کو سلامت رکھے۔ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ نے جو نظام پاک رحمت اللہ علیہ دے بارے فرمایا اللہ رب العزت اس نو اس حکم نو سامنے رکھ دیاں اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ اور حضور نظام پاک رحمت اللہ علیہ جناب خسرو دے نال جو راز نیاز کیتے من تو شدم تو من شدی من تن شدم تو جان شدی تاکس نہ گویت بعد عزیز تو دی گرم من دی گری، تو جی میں امیر خسرو رحمت اللہ علیہ کیتا آپ دی بارگاہ نظام پاک دی بارگاہ سارے حاضر نے، حاجی صاحب سارے حاضر نے، لوگ اپو اپنی عقیدتاں لے کے بیٹھے نے، گلاں ہی کو چل رہیاں نے۔ حضور نظام پاک رحمت اللہ علیہ فرمایا میرے متھے تے آرا رکھ دیتا جائے، مینوں کہا جائے کہ ترک نو ترک کر دے، جناب خسرو ترک سن، ترک نو ترک کر دے، فرمایا اپنی پیشانی ترک کر دیاں گا ترک نو ترک نہیں کراں گا۔ تو یہ گل ہوئی نا جناب خسرو رحمت اللہ علیہ اٹھ کے طواف شروع کر دیا، جناب نظام پاک رحمت اللہ علیہ دا تے کی فرماندے نے او خانہ ہمی جوید و من صاحب خانہ، او خانہ ہمی جوید او خانہ ہمی جوید و من صاحب خانہ، لوکی خانہ لب دے رہے تے میں صاحب دے۔ اللہ رب العزت اس نو اس دیاں عقیدتاں نو اس دے جذبات نو اس دے انداز نو اس دی غلامی نو اللہ رب العزت کو رنگ عطا فرمائے، وہ فیضان عطا فرمائے۔ اللہ رب العزت تہاڈے سب تے اپنا فضل و کرم فرمائے۔ بیلیو ساڈے پیرو پیشوا آفتاب چشتی آ قبلہ و کعبہ حضرت پیر سید منیر محی الدین گیلانی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرماؤندے نے جے تسی کامل بننا ہے، عدنان سننا ہے، جے تسی کامل بننا ہے
کامل شیخ نہیں، کامل مرید، کامل مرید بننا ہے۔ فرمایا دو گلاں مکا دیو، حضور شیخ دو گلاں مکا دیو، کیڑیاں کیڑیاں؟ فرمایا کیوں اور نہیں، کیوں اور نہیں۔ جے تیریاں اے گلاں حضور شیخ برقرار نے، فرمایا تو جھوٹا ہے، تو ناقص ہے، تو کامل نہیں، تو سچا نہیں۔ تے فرمایا دو گلاں رہنیاں چاہیے، دو گلاں کیڑیاں کیڑیاں؟ فرمایا عقیدت اور ادب۔ جنہ گڑ پائے گا، فرمایا بیلیا اتنا ہی میٹھا ہوئے گا۔ گڑ عقیدت ہے، میٹھا فیضان ہے بیلیو۔ جنہ گڑ پاؤنا ہے عقیدت دا، انہوں اتنا ہی میٹھا ملی جانا ہے فیضان دا۔ اسی طرح نا اللہ رب العزت سانو سب نوں سمجھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت میری تہاڈی سب دی حاضری قبول فرمائے۔ اللہ رب العزت اس بزم نوں، اس سلسلے نوں تا دم عزیز جاری و ساری فرمائے۔ خان صاحب بہت اچھا گایا تسی، گاؤن والی کوئی شک نہیں سی، جنہاں نوں دیکھن واسطے ساڈیاں اکھیاں ترس رہیاں نے۔ پچھلے سال اس بزم سن، شانہ بشانہ سن، اج نہیں۔ اللہ رب العزت انہوں نے غریقے رحمت کرے، اللہ رب العزت تانوں سب نوں سلامت رکھے، تاکہ اسی دوبارہ شیخ کامل دی بارگاہ حاضری لواؤن واسطے اکٹھے ہوئیے تے ساریاں دی سمرائی ہوئے، ساریاں دا ساتھ ہوئے۔ الہی تا بداستان یار رہے، ہم فقیروں کا ٹھکانہ ہے برقرار رہے۔ وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔ ساڈا ایک بیلی سی، بیلی نے یاد کرواتا، محمد بوٹا کمبو، ایسا پیار والا ساتھی سی، سارے ساتھی پیار والے نے۔ میں اس واسطے کسی کا نام نہیں لیا کہ اسی ناماں دی لسٹ کٹ لیے نا تو پتہ نہیں انفینٹیز تک چلی جائے، مکے نا۔ ہر ایک دی سچی عقیدت سی، ہر ایک دی عقیدت دا وکھرا انداز سی، ہر ایک دا اپنا ہی پیار سی۔ یہ سارے پیار دے وچ بوٹے کمبو دا نرالا انداز، بڑے پیار والا بیلی سی۔ بہت سال ہو گئے ساڈے تو پچھڑے ہیں، لیکن اج بھی وہ دیاں یاداں، اج بھی وہ دیاں مسکراہٹاں، اج بھی وہ دی سادگی، اج بھی وہ دی ایمانداری۔ پولیس افسر ایس ایچ او ہون دے باوجود 1 روپیے دا روادار جڑا نہ ہوئے، اس نوں اج بھی سلیوٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ رب العالمین خواجگان چشت دی سلطے سما ادا کی گئی۔ رب العالمین حاضرین نوں برکت عطا فرمائے۔ رب العالمین دوران حاضری ساڈے تو ہون والیاں کمیاں کوتاہیاں غلطیاں دی معافی عطا فرمائے۔ رب العالمین نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خیر ساڈے گناہ معاف فرمائے، اپنی اطاعت دی توفیق عطا فرمائے، شروع دی عطا فرمائے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی نصیب فرمائے، آپ دے دیدار انور کو بہرا پر فرمائے، دی حاضری دی توفیق عطا فرمائے، صراط مستقیم تے چلائے۔ رب العالمین بیماراں نوں شفا عطا فرمائے، ساڈے جننے بیمار نے گھراں چ اور ہسپتالاں چ جننے بیمار نے، بالخصوص رب العالمین سجاد حیدر بالغ نوں پا جوید نوں شفا عطا فرمائے۔ رب العالمین فیضان دی بارگاہ نوں شفا عطا فرمائے، بے اولاداں نوں اولاد نعمت عطا فرمائے، بے نمازیاں نوں نماز پنجگانہ دی توفیق عطا فرمائے، بے روزگاراں نوں باعزت روزگار عطا فرمائے، تمام دوست احباب مریدین معتکفین حاضرین و مجلس جتنے بھی دوستاں نے نا لے کے میں دعا کرنے واسطے کیا، ماں کے کائنات کی کامنا امید ہے رب العالمین سب دے حال تے اپنا فضل فرمائے، رب العالمین ذیشان نوں اولاد نعمت عطا فرمائے، رب العالمین اس دی عقیدت، اس دی محبت بہتر جزا عطا فرمائے، اس دی خالی جوڑی نوں حضور پیر و پیشوا رحمۃ اللہ علیہ دے صدقے خواجگان چشت دے توسل نال رب العالمین مالا مال فرمائے اور اس کو اولاد علی نعمت عطا فرمائے۔ رب العزت تمام احباب دی دلی جائز خواہشات پوری فرمائے، دوست دور و نزدیک تو اسے پاک دی اس بزم
حاضر ہوئے جو بھی آساں امیداں ارمان خواہشات لے کے بیٹھے ہیں حضور پیرو پیشوا رحمت اللہ علیہ دے صدقے رب العالمین سب نو قبول فرمائے سب دے آنا سب دا جانا قبول فرمائے سب دا سفر بخیر فرمائے رب العالمین انتظامیہ کمیٹی اس دے جنہیں بھی کارکن نے سیف محی الدین گیلانی شاہ صاحب دی زیر نگرانی جنہیں بھی کام کر رہے ہیں دن رات کام کر رہے ہیں کئی دنوں تو لگے ہیں تے ہلے پتہ نہیں وائنڈ اپ کردیاں کنے دن لگ جائیں رب العالمین انہاں سب نو جزائے خیر عطا فرمائے انہاں دی ایک ایک لمحے دی خدمت دی رب العالمین انہاں نو کروڑاں جزاواں عطا فرمائے کروڑاں نیکیاں عطا فرمائے خالق کائنات انہاں دے گھراں نو شاد و آباد فرمائے رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خیر بالخصوص وہ والدین جڑے اپنے بچیاں اور بچیاں دے رشتیاں دے سلسلے وچ پریشان نے انہاں دی غیبی امداد شادیاں دے بہتر سبب پیدا کرنا جنہاں نیاں میٹیاں پالیاں نے رب العزت انہاں دیاں بلڈنگاں پوریاں فرما حافظ صاحب دی مل دے معاملات نے رب العالمین انہاں وچ بھی آسانیاں پیدا فرما خالق کائنات ہور بھی بیلی جنہاں جو جو کیا سب نو قبول و منظور فرما سب دیاں آساں پوریاں فرما حضور پیرو پیشوا لجپال رحمت اللہ علیہ دے آستانے نو شاد و آباد اس مرکز تے رب العالمین لا تعداد رحمتاں اور برکتاں دا نزول فرما رب العالمین تمام مریدین معتقدین زائرین سائلین و بستگان نو خیر یاب فرما رب العالمین اس آستانے نو اس مرکز نو سانو سب نو مخالفین دشمناں حاسداں دے شر اور نظر بد تو محفوظ فرما ہر قسم دی بدنامی ذلت اور رسوائی تو سانو محفوظ فرما فضل و کرم عطا فرما خیر و عافیت عطا فرما امن و سلامتی عطا فرما خوشیاں اور خوشحالیاں عطا فرما الہی تاب عوض خورشید و ماہی چراغ چشتی نارا روشن اگر گیتی سراسر باد گیرت چراغ چشتیاں ہر گزر بگردہ بے بلا افتادہ کشتی ضعیفانے شکستہ رات و کشتی بحق خواجہ عثمان ہارونی مدد کن یا معین الدین چشتی من بدامان معین الدین حسن دستے زدم سید من خضر من مہدی من ملجا من خواجہ من قبلہ من دین من ایمان من با قربانت شوم اے یوسف کنان من اے شہنشاہ ولایت خواجہ ہند الولی اے شہنشاہ ولایت خواجہ ہند الولی یک نگاہے گاہے گاہے از تو پہلے پنجتن یک نگاہے گاہے گاہے از تو پہلے پنجتن یک نگاہے گاہے گاہے از تو پہلے پنجتن الہی تاب داستان یاد رہے الہی تاب داستان یاد رہے الہی تاب داستان یاد رہے ہم فقیروں کا ٹھکانہ ہے برقرار ہم فقیروں کا ٹھکانہ ہے برقرار رہے صدا بہار دیں اس باغے کدے خزانہ آوے صدا بہار دیں اس باغے کدے خزانہ آوے ہون فیض ہزاراں تائیں خدایا بحق بنی فاطمہ کے بھکول ایمان کنی خاتمہ گردہ و تمرد کنی بر قبول منو دست و دامان آلے رسول وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین بجاہ نبیک الکریم بجاہ مرشد الشریف